Bismillah ar-Rahman ar-Rahim. Enam no insyaallah misusah. Dari video no misusah Excel sihir kabi. Dari video cik madu dari misus de starting video tu de Excel introduction dai. Excel cik mana ardre mi. Pada video ko insyaallah misus de Excel introduction yai. O agen abadah. Kasih itu de MS Word videos nabi katilah. Matlab MS Word program mu nabi zakarai. Metus a agana katai sih sep tertib bande mis kelasina upload kadi di. No insyaallah de enam no misus dase स्टार्टिंग वो खाली लगा सरंगे चीज़ एमएस वर्ड स्टेप बाय स्टेप प्लस ही ने वर्चस्व करवा दाशो मिसुस एक्सेल सीरी का भी हो वादा खबर है जो एक्सेल वो मिसुस डीपली आई आगे ना बात एडवांस वे आई मतलब बेसिक को एडवांस वे डरी किया है सही शुमा नो इन्शाल्लाह पता वीडियो को मकसद रहोने वीडियो चीज़ की में दी एक्सेल को पैरा स्मार्ट ज़ोनी ना सरांगे जुड़ा भी मतलब लगा मिस जो एमएस वर्ड जो हुआ रेख पर डिटेल्स भी आई इन्शाल्लाह योशायो ने प्रेज दी वादा खबर है चिका चीरे तो उस द वीडियो ना सस दका वाईशे साइन सफाईदा जने हासिल वाईशे साइन मैलेज की फ्रेंड्स सारा शेयर कर वेस्ट साइन कचीरे मिश पर चैनल बने ना भी वेस्ट साइन ब्याह दा दे मिश द चैनल लोम दा दे रूल्स ऑफ कंप्यूटर एकेडमी आगे ना बाद एमओ पिक्चर पे लगी हुई मैं दातु टाइम बाय टाइम तो सर मेला भी शायद वो अब लगा खबर है तो से परा जिकी मिर्ज द यूट्यूब व्यूवर्स दी ऐसा का परा दा युवा वड़िया वड़ा खबर है कम जी मिर्ज वीडियो जिकी मिली दो पारा संडे बंदे रिकॉर्ड की रही संडे नाइट जिकी मधु पदा मधु रिकॉर्ड की रही टोटल हफ्ता जिकी मैं भी वीक भी पता बनी मिर्ज मतलब एक एड में भी क्लासी ने भी तक वाजे ना मिसुस हाँ इन्शाल्लाह पा आरा हफ्ता क्यों मिसुस हाँ तीन चार वीडियोज़ हो इन्शाल्लाह मिस अपलोड कभी जब कोशिश कर जब बताना मिसुस वो रेजुना रेगुलर क्लास भी हो मिसुस इन्शाल्लाह हफ्ता के चार क्लासी ना तीन क्लासी ना दो मिस अपलोड कभी दे एक्सेल हो दस राउंड हुआ इन्शाल्लाह नो ननो मिसुस हाँ दादे एक्सेल स्टार्टिंग वीडियो दो पता कि मिसुस आवालर सी द एक्सेल की मनर ड्रीमी की मनर सी सही शुआ एक्सेल तो शायद ही पता क्या है दूर तक ऐसा आवाल दस दाके सही ची एक्सेल पाफिस के एनना भी पाफिस के एनना एक्सेल भी लगा कचरे तो सदली में स्वर्ड 38 वीडियोस किधर इसी पाके में सो व्हाट इज एमएस ऑफिस का ना नो में वर्ड आई टाइटल में वर्ड जो व्हाट इज एमएस ऑफिस पाके उत्तु सदा पता लगी हुई चे एक्सेल पदागा ऑफिस के एनना भी नो एक्सेल में सो ऑफिस ऑलरेडी इंस्टॉल पावर से वीडियो के मिशन दा आर्श हिस्सा करें सही शुमा नो विंडो बटन में वाला दूल्हा खाली वेर का ई एक्स हो तो शायद वेर का ई एक्स सिकला वेर के दाईं दूल्हा मुसार आरोग्य का ना माइक्रोसॉफ्ट ऑफिस एक्सेल 2007 पता होगा क्या दाला नो पता बंदे राइट क्लिक हो का ओपन फाइल लोकेशन हुआया आगे ना बाद हो दूर तो रुषा राइट क्लिक हो का सेंड टू डेस्कटॉप सही शुमा द ऑलरेडी मिसुस द कड़ी थी आस में खाली रहे तो शुमा नो दाम हो सारा तो शायद ही एक्सेल मोटा रोगा है सही शुमा एक्सेल के अवाल दस जाके सही द एक्सेल इतने पर एक्सेल के कैसा वांट जेता शायद ही इशूप के तोड़ दे मतलब काउंटिंग दे टोटल वांट इशूप के तोड़ दे दान नष्टा लगा मिसुस पे मेसोड के रेंड फॉर्मूला मुवाला दागरो कला ना आखा बरे नष्टा पर एक्सेल के चे डायरेक्ट टेबल जुड़ा भी टेबल बंद हो डायरेक्ट चार के पता होला क्या तला हो दा वेरी इजी दाई दा ज़ूट साउंड का दाई दा खबर है ना साइंस एक्सेल डर खाल की चीज़ यार आज ग्रुंड है परमोले दी तर्श है ना जिकना मिसुस पखपला जब के इन्शाल्लाह जे पखपला जब के जरता हुई है विदा डर साउंड का भी आगे ना बाद हम एक्सेल तो इधर पर ऐसे मली जी से एक प्रश्न आ जाना होगा देखा चाहे एक्सेल के अकाउंट मिसुस हाँ ईसूप के तुप कराई जी सही शुमा नो पर एक्सेल के मिसुस तो शेकड़ा जी टोटल ईसूप के तुप दे देखा पर मिसुस एक्सेल इस्तेमाल भी आगे ना बाद एक्सेल उर पुरुष अवेस रहेंगे खाली डबल क्लिक पे होगा या नेर मुख्तलिफ तरीके दी जाना राइट क्लिक पे होके ओपन का हाँ आगे ना बाद शॉर्टकट की भी तो जुड़ा हुआ है शायद इस पे मैं सोच रही थी सही तो डबल क्लिक में होगा दामोसारा तो शायद ही जाते एक्सेल इंटरफेस तो दामोसारा तो शायद ही दामोसारा दे एक्सेल इंटरफेस तो दा मीन द टोटल पता वाला क्या था नो दामोसारा एक्सेल इंटरफेस तो दा टोटल एमएसवर्ड दा डेरा वेर यू शायद सही तो नो पता कि मिसुस आवाल दा द कवि ची दा तो शायद दा टाइटल बार ये क्या ना दा ऑलरेडी मिसुस वेरी दियो मिसुस लेटर्स पे तेर शी टाइटल बार आगे ना बाद शॉर्टकट मेन्यू आगे ना बाद ऑफिस बटन आगे ना बाद टैब्स वे मुसरा रिबन शोला ए रिबन ना बाद दूल्ता कीज फॉर्मूला बार शां
دا مو سره څه شول دا مو سره فرمولا بار دا نو عايشه په کروت دا تاسو وی دا فرمولا بار او اغه نه بعد دا ته ای نیم باکس فرمولا بار څه چال دو نیم باکس څه چال دو ا مده بیا جریجی خالی دم راو کې سچ نو مینا زده کې سچ دا دغه واسطه تاسو وی پته ونه کېدلا دا مونږ میشتو بیا جریجی چې د څه څه چارې اغه نه بعد رسی شای و بل د خبر از دا کې سچ په ایم ایس ورټ کې پیج ورته ای میشتو سم پیجی نه او دولته په ایکسل کې میشتو شیټ ورته ای سورته ای شیټ دایو خبره یو غټ ډیفرنس پکې ځکه ساين چې په ایکسل کې میشتو سم په پیج کې نه په میسوټ کې میشتو په پیج کې چار کو او دولته په ایکسل شو میشتو په شیټ کې چار کو صحیح شو په ایکسل کې هغه پیجی نشته او په پیجی نو میشتو بیا ځدا کوي چې کله پرینټینګ وغیره کو په بیا ډر دیږي خالي د امر ځکه چې په میسوټ کې میشتو په پیج کې چار کو په ایکسل کې میشتو سم په شیټ کې چار کو پتا ولا کې دلا هغه نه بعد دا شیټ ته مو سره دا ټوټل شیټ ته مو سره صحیح شو دا ټوټل شیټ ته پتا ولا کې دلا شابل دا ای بی سی ته شایدي دا د ته میسو سی ای هډینګ سوور ته ای هډینګ هغه نه بعد دا ته شایدي دا هډینګ دی دا الفابیټیک هډینګ دی او دا نمبرینګ هډینګ دی پتا ولا کې دلا هغه نه بعد شادول ته میسو سو دا ته شایدي مو سره دا شیټی نه دی شیټس شیٹی نہ لکھا پہلا شیٹ تھا بام شیٹ تھا گرام شیٹ تھا ہاں پتہ ہو لگے دلا اگے نہ بعد رسی دا شیٹی نہ کی من رسی دا می سو پتہ من بیا جگے جی کنا خلی دا مرد از زکی سی دا شیٹی نہ دی مسرا نوین دا شیٹ تھا دا زون دا وشی شیٹ تھا لکا ز دل تر خلا انزر تر روشا شیپ مو دی دی پم سوچ چھ کنا ز یو شیپ رو خلا پہلا شیٹ کے ولو دی کنا پلس یرو کو داس میں شیپ ڈرا کو ہاں دا پہلا شیٹ کے دا مسرا دا شیپ دا گم دروشا دوم شیٹ کے یو شائن تھا بلی چاہ زون تھا گوشائی شیٹ تھا آئیں وہاں بھی زون تھا گوشائی دیں پتہ بولا کہ دلا صحیح شو آگے نہ بدر سی داتا سی داتا اسکرول یہی ہاں آگے نہ بعد دا اسکرول دیں وہ سارا صحیح شو آگے نہ بعد ویو بٹن زوم بار دا بندر آلریڈی محسوس پہ ہی خالی نوی شائن ادا دی بلکہ فارمولا بار نیم باکس ہیڈنگ صحیح شو شیٹ پتہ بولا کہ دلا نو دا مسارا تو شاید دادے ایکسل انٹرفیس تو شاہ اول میسو دا سوکو کا ناچے دا زده کو بیسیک شینه اول زده کوي اول میسو دا زده کو چې تو ته میسوس په میسوټ شي بلی دي کنه چې ایکس رو تر شي دي سیل تر شي دي کلام تر شي دي الریډی میسوس په میسوټ شي په ټیبلز کې زده کړي کچره مزدان یو ټیبل ورډ یو اکسس نه ویری ډیپلی دی هغه ډیر فائدو زده نه حاصل شي دولته میسوس ارتي دولته زده کول شي چې کلام تر شي دي رو تر شي دي سیل تر شي دي دا مو سره کلام دی دا ویني دا مو سره تر شي دي کلام دیٹ از کال کلم دا مسارا کلام شم او دا مسارا تشے شم دارو شم پتہ ہونا کہ دلا دا مسارا کلام او دارو اوکے دا تشے دی دا خانے دا وڑا وڑا باکسینے چ کیم دی دا تا یی سیل دا وین دا تا سیل یی دا وین دا خانے وین دا تا سیل ورل شی شاچ دا مو دمر زوم کے دم پتشیر زوم کو ایم ایس ورڈ شی میسوس ویلی وی کنٹرول دباو کا ویل گماو کا او ماوس باندې ویل ګماو کا دا مدر نه ده کوي شه د ځکینه کې دای شي زوم بار ولای مو د زوم بار اوګه شولا پتہ ونه کې شابز دول تا سیل ته شي دی کلام ته شي سیل تی کیم دی سیل د خانه بینه په خپل ژب شي خانه چې کیم دی دا ته سیل یې چې کی ما سیل وی کنا هغه نه بعد کلام ته شي دی اپ او ڈاؤن ته شي دی د مو سره کلام دی لیفٹ ٹو رائٹ تشہی دا مسرا دین دا رو دو ہاں دا بلا رو دو دا رو دو دا مختلف رو دی مسرا صحیح شو پتا بولا کہ دلا شا ویس می سو داس دا کو کنا چے مسرا دا غات شے دی شا ویس می سو داس دا کو چے پہ ایکسل شیٹ کے اے مسرا سمرا کلبینا دی او سمرا رو دی او سمرا سیل دی پتا بولا کہ دلا ایکسل شیٹ کے سمرا کلمینا دی سمرا رو دی او سمرا سیل دی دو میسو سرائن کے کاؤنٹ کبھی لکا زد اینی دول تا سکرول کر او نی کیز دا بینی ایک سو دا سو تا ورا سے دو سو تا ورا سے دلا رو دا مرا ورا سے دی صحیح شوا دا تین سو تا ورا پیدا دل دیو تمو خلی صحیح شوا میں دغی پر او میسو دا سرائن کو سرائن کے ورمالی موی تیانا مسرا پا ایکسل شیٹ کے سمرا رو دی ایرور منی مولے پر دا سو کے سائی چے چے چیر تبی خالی پوس کلک ہو کے سائی کنٹرول بٹن ہوں سے سائی ڈاون ایرو کی تشائی کنٹرول ڈاون ایرو دا ڈاون ایرو کی تشائی دی لکامو او ایس کیر پلوس آو انٹر زدول دا روکلو کسا ورتا چے چیر تبی کلک ہو کا
هغې نه بعد کنټرول دباو کا ډاون ایرو کی وایه. چې کله ډاون ایرو کی وایه کسستی ایکسل شیټ کیس ختم شو. باز دې ایکسل شیټ مو سره تر شو ختم شو. ویس ایکسل شیټ کیسه مره رودی ټوټل مو سره 1,48,576 دا مو سره تر شي دي. دا ټوټل مو سره په ایکسل شیټ کې رودی بتاو لګه دلا چون اس پښتنا وکړو په انټرویو شي چیرته چیرې د ایکسل شیټ کې سیمرا ورو دي 1,48,576 دمو سره تر شي دي ورو دي پتا ولاګه درا نو په دا طریقه سره موږ سوس په ایکسل شیټ کې ورو ارمالی مو وای شي شازه پیرا پهلا تا درمو یو پهلا تا ز سره کې سم کنټرول ونسا اپ ایر کیو وای پتا ولاګه درا شاته وی چیرې هو دا په آر شیټ کې دمره دمره دي او سیم ٹو سیم یو شای دی داس کونے ویچ بزن شی جینا کہ جیت زنے کے کم نا پا آر شیٹ کے او سیم ٹو سیم رو بھی کلمینا بھی رو بھی آر شای بھی سیم ٹو سیم شا کچیرے تو داس ہوئی چیارا زدخ شیٹ تا نیر کلمینا برزیتا ہو یا نیر رو برزیتا ہو بیا دیری جی نا نا دیری جی آگا سیم ٹو سیم ہوئی پتا ہونا کیا دلا نو دول تا میسو سرسی یو ایم سی کیوز یو کوشچن حل شو چې په ایکسل شیټ کې سیمرا رودی مو سره په دغه طریقه سره خالی کنټرول ونسا ډاون ایرو کی وایا دا ویني کیس تی شیټ ختم شو 1,48,576 د مو سره رودی زه پهلا ته درمو صحیح شو شازوس کلمینر باندې مو چې مو سره په ایکسل شیټ کې کلمینر سیمرا دا خو مو سره رودی دا ویني دا مو سره په دا نمبرینګ باندې چې کله کلیک کې مې د رو سلیکشن کیږي صحیح دو دا وینې دا مو سره ته شي دي دا ټوټل درو دي دا رو دي دا وینې دا څه پتا ونه کې دا اګه نه باندې سي وس کلمینا سمرا دي مو سره کلمینا سرنګ فائنډ کوي سرنګ به تلاش کوي دولتا ودارا کنټرول دباو کا رائټ ایرو کی وایا کنټرول رائټ ایرو کی شاید رائټ ایرو کی سم مطلب دا بٹن وی اس 1 2 3 4 دا سلور بٹن چې کی می دته ای ایرو کیز وته به کنټرول ونسا رائټ ایرو کی وایا دا مو سره ته شي شو دا د ایکسل کلمینا شو کسا ایکسل ایکسل په دنه دلیستی ختم ده دا ویني شیټ یې ستین نشتا پتا ونه کې دلا ویس مو ته بیا دا څه پتا لګي پوس ایکس اف ډیلی کلی دی سپدا مو ته څه پتا لګي چې سمرا کلمینا دی مو سره ایکسل شیټ کې سرنګ اور مالی ماو اته پر ودا سو کې څه کنا چې زو وینځي دا پوس ای بی سی مو ته انڅه ته دمر لښ کې وړي چې زدا پوس کلمینا ور مالی په چې سمرا دی سو کې دغه پرا اته پر افیس بٹن ته وشه پوس افیس بٹن ته اغه نه بعد دولتا ایکسل اپشن وای ته شو وای ایکسل اپشن چکله ایکسل اپشن وای کنا نو دولته روشه فارمولاستا فارمولاز فارمولاز نه بعد دولته ورکینګ ویت فارمولاز صحیح دو پدا کې آر 1 سی 1 ریفرنس سٹایل چې کیم دای داتو چیک مارک ورکه پتا ونه کې دلا اغه نه بعد ته شي کا اوکے کا اپو سی کیم دے ایک کلمه ہیڈنگ کی نوی پا ای بی سی کی وی آئین سی تاو وشتل کانا تشی پر موڑاول چھ مطا کلمی نا مالیم شی چھ سمرا دی مجھ دول تا سلی کلی دی 16,384 نا تا شای دی مسارا پا ایک شیل شیٹ کے کلمی نا دی دوا کس ما ایم سو کیوز مو حال کڑے سمرا کلمی نا دی مسارا پا ایک شیل شیٹ کے 16,384 سمرا رو دی مسارا پا ایک شیل شیٹ کے 1,48,576 مطا ہونا گے دلو نو په دا طریق شکا چیرې تو چې راز بل کلام رجو ته به کلام چې رجو ته دا مطلب نو شته دی لو کلام نه زیتی ری نه فیکس دی دا نه زیتی ری انزټ کی ری کو کلام خود اوس زیتی ری نه پد نه دله اتا ونه کې دلا اغه نه بدر سی کنټرول کنټرول ون سا ان لیفټ ایرو کیو وای خپل زیتا روغل کنه ویز زر در مده 1 2 3 پوس 1 2 3 چه کیم دی دا زخپل نارمل حالات را و ای بی سی تا ویل ای بی سی تا را و زکا چه دیل رو چه کیم دی آغا پا نمبرین که دی پوس کلا مینا چه پا نمبرین که شی دا سونا سر چلی ری می دا فرمولی چه کلا مخشه که بیا پاکی خطو یا نرسی سری دو می دا گم وجنا پوس ای بی سی تا خپل وڑا وی سرنگی وڑا وی آفیس بٹن آگه نباد روشا ایکسیل اپشن تا آگه نباد فرمولا سر روشا آر ون سی ون ریفرنس سٹایل دغنا چیک مارک لره کا اوکے کا پتا ولا کے دلا شا دولتا دا خپانا دیرا وردا طریقہ نو دو چھے تا کنٹرول ڈاونے رکی وایا کنٹرول رائٹے رکی وایا دا کلمینا وقار ارمالی میں بیٹر جیر چا مخالی ایسا اوکا طریقہ اشتا ویلے مشتا مڑا دولتا کسا ورتا نمو سارا پا ایکسیل شیٹ کے دا دولتا پا غوجی کے مطلب میسو سیگنل پا پاشتے کے میسو خپل چھے سیگنل بردے ہی صحیح دو دا دولتا سیگنل چکی می دی پدا بندے چکلا تا
پوس ودارے لیفٹ کلک دباو کے تشائی تشائی چے دباو کے پوس چے پ ودارے لیفٹ کلک دباو کے و دولتا کسا دا نیم باکس دا نیم باکس دولتا دولتا سلیکل شوی دی بدلش کی پڑاو کے سے کرا چے کنا ز پوس پ ودارا دائنی دولتا نکلی دی چے 10,48,574 آر مطلب رو او 16,384 سی مطلب کلف اتشی نقلو شوی مالا کنٹرول ڈاؤن رو کی کنٹرول رائٹ رو کی انسے اے بی سی آڈا وائی انسے دا ڈیر ٹیم للا کی مالا چے موی سر اوے انشاءاللہ دا امی سو شپ شٹ کٹ کی پلانڈے طریقے سر او شپ ساوکا طریقے سر او ایک سیل تا کبھی صحیح شوا نو تو سا یو شاٹ تا چی دادا چی کی میں ویڈیو دی جادش کی فرینڈ سر شیئر کے ویس تای وغین بعد لش کی کومنٹس پہ کس تای چی میستا دا مرا پاتا لگی چی ارادا خود دا ویڈیو سک دا مرا کسی صحیح شوا نور درینگی سرانگی طریقہ دو خالی پدا مدے لیف کلی دباو کا پوس پا نیم باکس کے تو تا شکڑا چی 10,48,574 16,384 دا کلا سی مطلب کلام آر مطلب برو پتا ہو لگے دلا صحیح شوا شاں بل دا کوسچن امپورٹنٹ کوشچن دا کدائی شی ڈیر اسٹوڈینٹ تا پتہ نہیں چاہیے ایکسل شیٹ کے سمرا سیلی نہ دی سیل ایکسل شیٹ کے سمرا سیلی نہ دی اوکے شولا جو دغه پر سکے لگا ز دل در غلے چے 16 10,48,576 10,48,576 دردا مسرا تشی وی نام سارا کلمینا نوی کتر شای بھی مارا روے صحیح شوا 10,48,576 دامو سارا رو دی و 16,384 دامو سارا تشای دی دامو سارا کلمینا دی وزداد باسی دی دو پخپلا کے سارا ضرب کے ضرب تو دامرا ماز دا کبیسا چی ضرب پا ایکسل کے سارا گیشی کنا خالیز دا سیلینا دا شاین چی دا سیلینا سمرا دی صحیح شو ضرب باندې بیا مخش رغیر دا وړې خبرې دي ضرب دي تقسیم دا وړې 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 کې چارې دي خالي د مردا زده کې سچ یې نه پای ایکسل شیټ کې سم را سیلی نه دي کلام او رقم والی پر پینټر وی کې دا پتا وکړه چې یاره تو ایکسل زده دا په ایکسل شیټ کې مو ته سیلی نه وشه سم را سیل دي وڅکه صحیح شو نو دغه پر امې سو سم خالي دا زده کې سچ دا ضرب وکړه مزه کا وسه کنه دول د زر درمه از ایکول ٹو دا از ایکول دا ار شے پریر دے صحیح صحیح دو خالی دا مرا دا غاز دا کس جسم را سلی ندی دا ہا شفٹ ہٹ ضرب یہ کا دا انٹر دول دا مسرا رو گلل دا مسرا تشے دی دا کیز دا ٹوٹل سلی ندی پ ایک سیل شیٹ کے 17,98,69,184 17,17,98,169,184 دا مسرا تشای دی پا ایکسل شیٹ کے سیلی نا دی تا ایچ مڑا بیدا ڈر زیوتو قوٹن دی دا تشای دی دا ہو ڈر زیوتو برون ایکسل دی ہاں مڑا دا اسے خالی لگا میسو پا مسوٹ چی بیدی وی کلمینا رو کنا وی تا بینزش پی رو تا کلمینا مفلوس کل رو مرکلوس اکڑے میں امیر رو چی دا دول تا تشای دی دول تا خالی ڈر دی ایسا پارنگ دا بکے ساو کا دی سی ورزی توس کلاسی نا ہو کسا انشاءاللہ بیو خپل پی پیش اس صحیح شوان شپ ایزی طریقہ سر آگی آئی نو تو اس درے قسم کو کوشچن حال کر کلام رو سیل 10,17,17,98,69,184 دا مسرا تر شو دا مسرا سیلی نہ شو دا مسرا تر شید دے مو دے ایکسل انٹروڈکشن کلاس مو انشاءاللہ بیا پر رونی ویڈیو کو مش مخشے پے ایکسل من دری می دا خالی دا مرزا کے سے کی دا ایکسل تر شید تشید پر سملی پدا من صحیح شو نو ننی میسو سارا دا غاڈر دائیں انشاءاللہ بیا پر روانے ویڈیو کو مخشے سٹیپ بائی سٹیپ پہ درمی و انشاءاللہ میش چی سمرا کوشش کو چی پس سرانگی ویچ شا پسا او کا طریقہ سارا میشو دا ایکسیل دا کو لگا سرانگی میں سوڑ مسز دا کو پدانو پا انشاءاللہ پانو پسا او کا طریقہ سارا ایکسیل دا کبھی کو یو ریکویس دا کا دائیں چی لشکی دا ویڈیو مندے کومنٹس لائکس و اخپل فرنڈ سارا شیئر کمی سے چی آرام میش پدا سا او کا جبا کے دا پروگرامی نزد کوایشی اوکے شولا نو ٹوڈے از انف تھینک یو بائی